قیامت دے دن اس کلے حکمران دی حکمرانی ہوئے۔ درود و سلام امام الحرمین سید الثقلین امام المرسلین رحمت للعالمین پوری کائنات دے سردار تھوڑے اور میرے دل دی بہار پوری کائنات واسطے ہدایت دا نور تھوڑے اور میرے دلاں دا سرور جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس واسطے۔ سامعین حضرات، اللہ دی توفیق دے نال، او دے کرم دے نال، او دی رحمت دے نال میں حاضر ہویا، ورنہ کل 12:40 دی فلائٹ سی، کل مس ہو گئی۔ وہ 12:40 دی فلائٹ سی، انہاں سویرے 5 بجے ہی لین دی لاہور۔ اسی اپنے ٹائم نہ اتنے پہنچے، دنیا اتنے ذلیل ہوئی۔ PIA والے تھانوں پتہ ہے انہاں دا کوئی نڑی گٹا نہیں۔ مثلا 12:40 دی فلائٹ ہے تو سویرے 5 بجے ہی اتوں نہ اڑا دیتی، دسیا نہیں، فون نہیں کیتا، کوئی میسج نہیں کیتا بھی یہ ٹائم چینج ہو گیا ہے۔ نیٹ تے ٹائم 12:40 آ رہا، وہ 5 بجے لاہور لے۔ میں بڑا پریشان ہویا، کہنے لگے جی اج والی جڑی فلائٹ ہے سویرے 6 بجے جائے گی، اج صبح 6 بجے، اتوں دے 6 اتوں دے 8، انہیں پہنچنا سی لاہور 1:30 بجے، 1:15 بجے، 1:30 بجے۔ تھانوں پتہ ہے ایئرپورٹ تو باہر آؤندے پھر ٹائم لگ، میں کہ جمعہ لنਘ جانا۔ پھر میں اتنے PIA دے دفتر گیا، انہوں نے میں جا کے بات کہی، میں کہ یار میرا مسئلہ ہے، جمعے دا کوئی انتظام بھی نہیں کیتا، کسی نے کیا بھی نہیں، تو یہ مسئلہ خراب ہوئے گا۔ وہ کہنے لگے 10:30 بجے جا رہی ہے اسلام آباد، تو ہاں اسلام آباد جانا۔ میں تو ہی اسلام آباد والی چیز دے دیو۔ وہ سویرے 5 سوا 5 بجے اسلام آباد پہنچی۔ اسلام آباد تو سویرے پھر میں سفر کر کے تقریباً 10:15 بجے صرف جمعے واسطے میں پھر گھر پہنچے۔ تو یہ اللہ دی توفیق، او دی رحمت، او دا کرم، او دی رحمت تو بغیر کوئی کام بھی نہیں ہوتا۔ میں کہا اللہ جمعے دا مسئلہ ہے تے پہنچانا تو ہے تے کوشش میری ہے، تے اللہ نے پہنچا دیتا ہے۔ اللہ تعالیٰ یہ بیت اللہ دیاں حاضریاں، مکہ مکرمہ اور مدینہ دیاں حاضریاں اللہ قبول فرمائے۔ اور میں دعا کرنا کہ اللہ جنہیں آئے نے، آن ڈے نے، جنیاں میریاں ماما بہن آئیاں نے، اللہ انہاں سارے نو مکے مدینے لائے جائے۔ تو اج 1 ربیع الاول ہے۔ ربیع الاول دے حوالے نا آمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم کہ آپ جے دنیا تو آئے نہیں، آپ دے آن تو پہلے ہی آپ دے ذکر آسمانی کتاباں دے اندر موجود سن۔ آپ جے آئے نہیں، اج دے جمعے دا عنوان ہے ذکر مصطفیٰ صلی اللہ علیہ وسلم۔ وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ، آپ دا اللہ نے ذکر بلند کر دیتا ہے۔ یعنی آپ جے جلوہ گر نہیں ہوئے، تذکرے پہلے ہی ہو رہے ہیں۔ آپ جے دنیا تے تشریف نہیں لے آئے، آپ دے دادا عبد المطلب جڑے نے انہوں نے اللہ نے پہلے ہی خواب سے دس چھڑیا ہے کہ انہوں دی کمر دے وچوں زنجیر نکلیا ہے، وہ دے سرے مشرق مغرب شمال و جنوب دے اندر پھیل گئے نے۔ کہنا نے پوچھا بھی نے تو مراد کی ہے؟ فرمایا تیرے خاندان چ ایک بچہ پیدا ہونے والا ہے جدی مشرق تے مغرب تے شمال و جنوب دے اندر تمہاں پہ جان گیاں، اور اللہ اس بچے نو بڑیاں عزتاں تے بڑیاں عظمتاں اور فضیلتاں عطا کرے گا۔ یہ پہلے ہی اللہ نے سارا کوئی دس چھڑیا ہے۔ آئیے ذرا غور کیجئے بغیر کسی تطویل تمہید تو کہ رب کائنات نے امام کائنات دے تذکرے آپ دے آن تو پہلے ہی کر دیتے ہیں۔ ذرا غور فرمائیے، عالم ہروا ہے، میں صرف ٹچ دینا جاواں گا، آگے گزردا جاواں گا، مضمون کافی لمبا ہے، جمعے دا ٹائم تھوڑا ہوتا ہے۔ اللہ تعالیٰ سانو سارے سن کے سنا کے عمل دی توفیق عطا فرمائے۔ ذرا غور کیجئے، اللہ نے قرآن دے اندر اعلان کیتا ہے، عالم ارواح دے اندر 2 کانفرنساں ہوئیاں نے، ایک کانفرنس سے اپنی ربوبیت دی تے دوجی کانفرنس سے نبی دی ختم نبوت دی۔ تے آقا دا ذکر ادو موجود ہے جدو کوئی نبی بھی اس دنیا تے نہیں آئے، کوئی نبی۔ پہلی کانفرنس کیڑی ہے؟
آئیے قرآن سماعت فرمائیے. اللہ فرماتے ہیں وَإِذْ أَخَذَ رَبُّكَ مِنْ بَنِي آدَمَ مِنْ ظُهُورِهِمْ ذُرِّيَّتَهُمْ وَأَشْهَدَهُمْ عَلَىٰ أَنفُسِهِمْ أَلَسْتُ بِرَبِّكُمْ قَالُوا بَلَىٰ شَهِدْنَا أَن تَقُولُوا يَوْمَ الْقِيَامَةِ إِنَّا كُنَّا عَنْ هَٰذَا غَافِلِينَ. ذرا ترجمہ نوٹ فرمائیے. اللہ نے بنی آدم نو کٹھیاں کر لیا ہے. ہن بنی اولاد آدم دے اندر مشرک بھی موجود نے, یہودی بھی موجود نے, عیسائی بھی موجود نے, مسلمان بھی موجود نے, ہندو بھی موجود نے, آئیے سکھ بھی موجود نے, مجوسی بھی موجود نے. سارے انو اللہ نے کٹھا کر کے کیا ہے. حضرت آدم علیہ السلام دی اولاد نو اللہ فرماندے نے اے بنی آدم والے ہو. فرمایا اللہ جی دس دیو کی حکم ہے. فرمایا الستو بربکم, کیا میں تھوڑا رب ہے و کہ نہیں؟ کیا میں تھوڑا مشکل کشا ہے و کہ نہیں؟ کیا میں تھوڑا حاجت روا ہے و کہ نہیں؟ کیا میں تھوڑا داتا ہے و کہ نہیں؟ میں تھوڑا گنج بخش رنج بخش مختار کل ہے و کہ نہیں؟ کیا میں تھوڑا لجپال تے غریب نواز ہے و کہ نہیں؟ اللہ کہندے نے دسو الستو بربکم, میں تھوڑا رب ہے و کہ نہیں؟ اگو سارے ہی بھی یک زبان کہندے نے قالو بلا, کیوں نہیں اللہ جی, تسی ساڈے رب, تسی ساڈے مشکل کشاؤ, تسی ساڈے حاجت رواؤ, تسی ساڈے مختار کلو, تسی ساڈے گنج بخش رنج بخشو, تسی ساڈے غوث اعظم ہو, تسی ساڈے داتا ہو. اللہ جی تسی کائنات دا نظام چلان والے ہو. اللہ پاک فرماندے نے دسو, آندے نے شہدنا, اللہ جی اسی گواہی دینے ہاں. اللہ دے نے 1 سال واسطے, 2 سال واسطے, 10 سال واسطے, 200 سال واسطے, آئیے ذرا 300 سال واسطے, کنی کو دیر واسطے تسی گواہیاں دیندے ہو. اگو جواب آندا ہے ان تقولو یوم القیامہ, اسی اللہ جی تھانو قیامت تک اپنا رب من لیا ہے, اپنا مشکل کشا من لیا ہے, حاجت روا من لیا ہے. اسی قیامت تک تھانو اپنا مختار کل من لیا ہے. اوے لاہوریو گل سنن والی ہے تے جدو دنیا تے آئے اوتھے تے مننا ہے, عالم ارواح دے اندر تے مننا ہے کہ قیامت تک ساڈا داتا, بولو تے صحیح نا, ساڈا داتا اللہ تو ہے, مشکل کشا بھی, حاجت روا بھی, اولاداں دین والا بھی, بارشاہ برسان والا بھی, کائنات دا نظام چلان والا بھی تو ہی ہے, گنج بخش لجپال غریب نواز بھی تو ہی ہے. تے جدو دنیا تے آ گئے آن کے رب بھی کئی بنا لے, داتے بھی کئی بنا لے, مشکل کشا بھی کئی بنا لے, مختار کل بھی کئی بنا لے, اب دیکھے نا غوث اعظم بھی کئی بنا لے, لجپال تے غریب نواز بھی کئی بنا لے, آنا دیکھ لے حاجت بھی کئی بنا لے, اولاداں دین والے بھی کئی بنا لے, کائنات دا نظام چلان والے بھی کئی بنا لے, آنا آ دنیا دے اندر کام کرن والے کئی بنا لے. فلانا بابا او کردا ہے, فلانا بابا اے کردا ہے, فلانا بابا کڑیاں دیندا ہے, فلانا بابا منڈے دیندا ہے, فلانا بابا میہ پاندا ہے, فلانا بابا نیری لے آوندا ہے. یہ سارے ہی رب دے کم تقسیم کر دیتے نہیں تے عالم ارواح والا وعدہ بھولی گیا ہے. بلا مبالغہ ایس کتاب دے اتارن والے دی قسم, اس وعدے تے ایس دور دے اندر کوئی پکا نظر آئے گا تے اہل حدیث ہی نظر آئے گا. اہل حدیث مر سکتا ہے, یہ دی پیشانی غیر اللہ دے آستانے تے جھک سکتی, یہ دی زبان کٹی جا سکتی ہے, کسے مخلوق چو کسے نو غوث اعظم کہہ سکتا, کسے نو داتا کہہ سکتا, کسے نو غریب نواز کہہ سکتا, کسے نو لجپال کہہ سکتا نہیں. اس عالم ارواح دے وعدے دے اتے اج تینو پکے نظر آؤں گے تے اہل حدیث ہی نظر آؤں گے.
یہ بلا مبالغہ میں گل کرنا پیا، یہ تے بیگانے بھی من گئے نے کہ وہابی کیا ہی انہوں جاندا جڑا رب تو علاوہ کسے نو مشکل کشا نہیں مردا تے نبی تو علاوہ کسے نو رہنما نہیں مردا۔ آئیے ہن دوجا وعدہ کیڑا ہے؟ آمینہ دے لال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم جی آئے نہیں تے گل میں عالم ارواح دی لگا کرنا، اجے آمد ہے تے فرمایا وَإِذْ ایتھے ہن کنوں بلایا؟ صرف نبیاں، صرف نبیاں۔ تے میں سوال کرنا او دے اندر اکانا دجال بے ایمان مرزا غلام احمد قادیانی بھی ہے سی؟ وہ بولو دے صحیح، اج دیاں اج کل تمہاں پئیاں نے بکواس کیتی جاندی ہے، اور مرزا کانا الو دا پٹھا ہے سی جیڑا نبی ہے اس کانفرنس چو باہر نہیں رہا تے جیڑا نبی نہیں رب نے نیڑے نہیں آن دیتا۔ گل دی سمجھ آ رہی جنا؟ تے اللہ کی آندے نے وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لِّمَا مَعَكُمْ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنصُرُنَّهُ قَالَ أَأَقْرَرْتُمْ وَأَخَذْتُمْ عَلَى ذَلِكُمْ إِصْرِي قَالُوا أَقْرَرْنَا قَالَ فَاشْهَدُوا وَأَنَا مَعَكُمْ مِنَ الشَّاهِدِينَ۔ اے میرے آدم، میرے موسیٰ، میرے عیسیٰ، میرے ہود، میرے شعیب، میرے انبیاء دی جماعت، جی جی اللہ جی، فرمایا میں تھانوں کلاہ نبوت دے دیواں، تھانوں نبوتاں دے تاج پہنا دیواں، تھانوں کتاباں دے دیواں، شریعتاں دے دیواں، تھانوں میں دنیا دے اندر بھیج دیواں، تھوڑیاں نبوتاں کتاباں شریعتاں دا سکہ جاری اور ساری ہوئے۔ اسے دوران ثم جاءکم رسول، پھر کہہ دیو سبحان اللہ، ثم جاءکم رسول مصدق لما معکم لتؤمنن به۔ ثم عربی گرامر دی روح نہ تراکی واسطے ہوندا ہے تے اگے نون سکیلا دا لیا کے رب پار پا کے نبیاں نہ گل کر دے۔ اج میں مجلس چ کوئی بندہ بیٹھا ہوئے نا گل کرنا رہا تو ہی دی کنڈ تے تھاپی مار کے آنے ذرا پار پا کے گل کری، تیرے پیچھے اسی جو ہے ہاں تے نون سکیلا دا لیا کے رب پار پا کے آندے نے میرے نبیوں تساں پھر شریعت نہیں اپنی چلانا۔ نبیوں کان کھول کے گل سن لو، تساں پھر شریعت نہیں اپنی چلانا، تساں سارے پاسے ہو جانا، نبوت دلا کے لباس شہانہ محمد پیارے دے تابع ہو جانا۔ متا اس ویلے کوئی اسرار کر لو، ہن تو ہی میرے نال اقرار کر لو، متا اس ویلے کوئی اسرار کر لو، ہن تو ہی میرے نال اقرار کر لو، جنہ تک مینوں اے وعدہ نہیں دو گے تدوں تک میتھوں نبوت نہیں لو گے۔ اینوں آخدے نے مقام محمد تو کی جانے خیر الانام محمد صلی اللہ اچھی کہہ دیو صلی اللہ علیہ وسلم، پھر کہہ دیو صلی اللہ علیہ وآلہ وسلم، کروڑوں بار صلی اللہ علیہ وسلم۔ میرے نبیوں کان کھول کے سن لو، جدوں آ جائے اپنیاں نبوتاں دے سکے نہ چلایا جے، کتاباں نو بند کر دیا جے، مسلے لپیٹ دیا جے۔ فرمایا میرے نبیوں لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنصُرُنَّهُ، تساں او دے تے ایمان بھی لے آنا ہے، او دی مدد بھی کرنی ہے، او دی شریعت عمل بھی کرنا ہے۔ اللہ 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 قال اقررتم، کیا تسی میرے نال یہ وعدہ کردے ہو؟ اگوں آواز آئی قالوا اقررنا،
اللہ جی اسی وعدہ کرنے ہیں، اسی کی کرنے ہیں، اسی وعدہ کرنے ہیں۔ ہن میں لاہوریو تھوڑے کو سوال کرنا چاہنا، آمینہ دے لال دے آ جان تو بعد کسے نبی دی نبوت چل سکتی ہے؟ بولو بولو، جڑے جینون نبی نے 1,24,000 تمام پیش انبیاء دی جماعت آقا دے آن تو بعد آدم نبی دی نبوت تے شریعت نہیں چل سکتی، نبی نوح دی نبوت تے شریعت نہیں چل سکتی، موسیٰ دی تورات تے نبوت نہیں چل سکتی، عیسیٰ دی انجیل تے نبوت نہیں چل سکتی، نبی داؤد تے صحیفے تے نبوت نہیں چل سکتی، زبور تے نبوت نہیں چل سکتی، حضرت ابراہیم تے 10 صحیفے نبوت نہیں چل سکتی، میں کہا نبی شیش تے 50 صحیفے نبوت نہیں چل سکتی، نبی ادریس تے 30 صحیفے تے نبوت نہیں چل سکتی، اور 1,24,000 انبیاء دی امامت نبوت شریعت دین نہیں چل سکتا، پھر آج دے مولوی دا میں فتوہ کیویں چلن دیاں تے کسے مولوی دی فقہ کیویں چلن دیاں؟ اے میرا مسلک کے منہج ہے، اور کیوں نہیں چل سکتی؟ جننے نبی گئے دنیا تو اپنی نبوت شریعت نال لے گئے، آمینہ دا لال ٹر گیا، میرے نبی دی نبوت بھی قیامت تک کے، شریعت بھی قیامت تک ہے۔ ہن نواں نبی، بولو بولو نواں نبی، کسے کسیٹی دے پتر نو اسی نبی نہیں مانتے، بولو کسیٹی دے پتر نو اسی نبی نہیں مانتے، نبی او اسی جدے آندیاں تو مال میں ارواج پہ گئیاں، آنا گے چلا جگاں دے پیر اجے آئے نہیں، آمینہ دلال جناب محمد الرسول اللہ اجے تشریف نہیں لے آئے، عالم ارواج بھی تذکرے کدے نے، جگاں دے پیر فرماندے نے میں اجے آیا نہیں تے اللہ نے منو پہلو ہی نبوت ختم نبوت دے اندر لکھ دیتا سی، اجے میں دنیا تے آیا نہیں۔ اللہ اکبر کبیرہ، حدیث سن لو، انی عند اللہ مکتوب خاتم النبیین، آقا فرماتے ہیں میں آیا نہیں، اللہ نے پہلو ہی خاتم النبیین منو لکھ دیتا سی پہ آخری نبی آنا ہے۔ اور گل جڑی میں دسنا چاہنا، آقا آئے سب تو بعد نے تے سب تو اونچیاں شاناں پا کے آئے نے، سبحان اللہ۔ کسے نبی نہ خاتم النبیین نہیں لکھیا گیا، ہر نبی آیا اللہ نے انہوں نبوت کا تاج پہنایا، میرے تیرے پیر و مرشد دی واری آئی اللہ نے نبوت کا بھی تاج پہنایا تے ختم نبوت کا بھی پہنایا۔ خاتم دا معنی کی ہے؟ خاتم دا معنی کی مور، مور خاتم انگوٹھی نو بھی آندے نے تے خاتم دا معنی مور بھی۔ میرے آقا آئے نے وہ مور لا کے آئے نے پہ اس تو بعد ہن کوئی نواں نبی نہیں ہونا، نواں نبی انا خاتم النبیین۔ جگاں دے پیر فرماندے نے سلاسون کذابون دجالون کلہم یزعم انہ نبی انا خاتم النبیین لا نبی بعدی۔ اور دنیا دے لوگوں قیامت تک 30 جھوٹے نبی آن گے جڑے کہن گے اسی نبی ہاں، کذابون دجالون، او جھوٹے بھی ہون گے تے دجال بھی ہون گے، کلہم یزعم انہ، او گمان کرن دے اسی نبی ہاں، لیکن سن لو انا خاتم النبیین۔ ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وکان اللہ بکل شیء علیما۔ میں خاتم النبیین اور محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا۔ پھر کہہ دیو ترجمہ نال ہی ہو جائے نا، اچھی کہو، اور محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا، جہاناں دی رحمت کہا کوئی نہیں سکدا،
जिथे रात मेराज सरकार पहुंची, सत्ता फलकानू चीर जा पार पहुंची। मुकाम उस दे नबियां चो जा कोई नहीं सकदा, मुहम्मद दे रुतबे नू पा कोई नहीं सकदा। ते गल सुन ले ओए फिरन पीर जगते जिवें बरसाती ने डडियां, ओए दावे हजारां ते पग्गां ने वड्डियां, पर रोड़ा नू कलमा पढ़ा कोई नहीं सकदा। वेख लाओ खत्मे नबूवत दा सालार आया, नबूवत दे बुए नू है मारे आया। नवा नबी हुण जग ते आ कोई नहीं सकदा। जग्गां दे पीर फरमांदे ने अल्लाह ने मेरे आउण तो पहले ही मैनू खातमुन नबीयीन लिख दिता सी। फरमाया व इन्ना आदमा लमुनजदलुन फी तीनतिही वासा उखबिरुकुम। फरमाया अजे आदम दा खमीर तैयार नहीं सी होया, आदम दी मिट्टी अजे गोई गई सी ते रब ने पहले ही मैनू खातमुन नबीयीन लिख दिता सी। वाह बाबा शमशान मैनू केड़े वेले याद है, आंदे ने काफ कुन दियां मंजिला अजे पहलियां सल, काफ कुन दियां। वेखला नबी दा जिक्र कदों हो रहा जी, आका आए नहीं, आदम दी मिट्टी गोई गई है, आप दी रूह ते जिस्म अजे कट्ठी नहीं होई। हाय हाय, आप दी रूह ते जिस्म अजे कट्ठी नहीं होई। अल्लाह ने पहलो ही मनु नबी बना दिता सी, पहलो ही खातमुन नबीयीन ने। काफ कुन दियां मंजिला अजे पहलियां सल, जदों मेरे मुहम्मद दी लोई होई सी, रब ने लिख दिता खत्म रिसालतां च। मिट्टी आदम दी जदों अजे गोई होई सी, आया पूरे जहान दा लाहौरिया, आया पूरे जहान दा चल बन के, जिदी विच बाइबल पेश होई सी। शमशान जमीन नो पाग लग गए, जेड़ी मुदतां दी अगे मोई होई सी। आका फरमांदे ने तीसरी गल फरमाया लोगो, तीसरी गल फरमाया दावत इब्राहिम, मैं अपने नबी इब्राहिम दी दुआ बन के आया वां, बाबे इब्राहिम दी दुआ बन के आया वां। फरमाया दुआ मेरे खलील ने कीती है, आह जरा दुआ केड़ी है। फरमाया व इज यरफउ इब्राहिमुल कवाइद मिनल बैत बैति व इस्माईल रब्बना तकब्बल मिन्ना इन्नका अंतस समीउल अलीम रब्बना वजअलना मुस्लिमैनि लका व मिन ज़ुर्रियतिना उम्मतन मुस्लिमतन लक व अरिना मनासिकना व तुब अलैना इन्नका अंतत तव्वाबुर रहीम। रब्बाना वेख ले, बाप ते बेटे ने बैतुल्ला दियां दुआ दीवारां नूं तां कीता ते नाल की दुआ करदे ने रब्बाना वबास फीहिम रसूलम मिनहुम यतलू अलैहिम आयातिका व युअल्लिमुहुमुल किताब वल हिकमा व युज़क्कीहिम इन्नका अंतल अज़ीज़ुल हकीम। फिर कह दो, फिर कह दो आना मैं अगे चलना। हजरत इब्राहिम दी मैं दुआ बन के आया वां, दुआए इब्राहिमी। अल्लाह अल्लाह नबी दे मसीहा
اللہ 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 ذرا غور کرنا. ہن حضرت عیسیٰ علیہ السلام دی واری آئی تے آقا فرماندے نے وبشارت عیسیٰ، میں حضرت عیسیٰ دی بشارت بھی بن کے آیا وا. وَإِذْ قَالَ عِيسَى ابْنُ مَرْيَمَ يَا بَنِي إِسْرَائِيلَ. اللہ اللہ اللہ. اجے آقا آئے نہیں، اجے نبی پاک دنیا دے تشریف وہ بولو دے صحیح آن دیا تو ماں پہلے ہی پہن نہیں ہیں. اللہ حضرت عیسیٰ علیہ السلام آندے نے میری یہ قوم ہے وَإِذْ قَالَ عِيسَى ابْنُ مَرْيَمَ يَا بَنِي إِسْرَائِيلَ انی رسول اللہ الیکم مصدقا لما بین یدی من التوراۃ ومبشرا برسول یأتی من بعد اسمہ احمد فلما جاءہم بالبینات قالوا ھذا سحر مبین. فرمایا میرے تو بعد ایک نبی آئے گا جدا نام احمد ہوئے گا. جنریٹر نہیں چلتا ہے، عجیب گل ہے. میرے تو بعد ایک نبی آئے گا جدا نام احمد ہوئے گا. جدا نام اونچی بولو، جدا نام احمد ہوئے گا. مرزا غلام احمد قادیانی کانا الو دا پٹھا او دی نا مرزا او دا مناظرہ ہویا انہاں دا مولانا ثناء اللہ امرسری رحمہ اللہ. مولانا فرمان لگے 10ویں تیرے نبی ہون دی دلیل کی ہے؟ آندا ہی لو تسی دلیل پوچھ دے ہو. حضرت عیسیٰ نے نہیں کہا میرے تو بعد ایک نبی آئے گا دا نام احمد ہوئے گا تو میں ہی ہاں. مولانا فرمان لگے تو تے غلام احمد ہے وہ تے احمد ہے. آندا جی میں احمد دی اینی غلامی کیتی اینی کیتی غلام لت گیا احمد رہ گیا جو میں ہی ہاں. مولا ثناء اللہ امرسری جتھے لیٹے ہیں اللہ تیری قبر تے کروڑا رحمتہ نہ. ہن کتاباں نے پھوڑنیاں نہیں سن پیا وے احمد آیا قرآن چ بھی احمد آیا تو غلام. مولا فرمان لگے میرا نام ہے ثناء اللہ تے میں اللہ دی اینی ثنا کیتی ثنا لت گیا باقی رہ گیا اللہ تے کھچے جان دیے میں تینوں کدوں نبی بنا کے بھیجیا. وہ بول دے نہیں. مولانا ثناء اللہ امرسری رحمہ اللہ نے ایدہ ناطقہ بند کیتا ہے تحریری میدان چوی تقریر دے میدان چوی تے مناظرے دے میدان چوی. اینڈ تے انہیں لیٹر لکھیا مجبور ہو کے انہیں کہا جی میں لیٹر لکھنا اگر مولوی ثناء اللہ جھوٹا ہے تو میری زندگی مر جائے اگر میں جھوٹا تو میں وہی زندگی مر جا. انہیں لیٹر لکھن تو بعد مرزا 1 سال 1 مہینہ 11 دن زندہ رہا ہے تے مریا لاہور لیٹرین دے اندر. تے مولانا ثناء اللہ امرسری دے مرن تو بعد کنے سال زندہ رہے؟ 40 سال زندہ رہے. اگلی گل سنو. قادیاں دے مرزئی کہن لگے مولوی ثناء اللہ دے نال موبائل دی شکل چ اگر مرزا مریا ہے تے مولوی ثناء اللہ آن کے نا قادیاں دے چوک دے وچ انڈیا چ حلف دے کے آکھے مرزا میرے نال موبائل دی شکل چ مریا ہے. حلف دین تو بعد اگر سال کٹ گیا نا تے یہ سارے مرزئی مسلمان ہو جاتے. سارے مرزئی مرزے نو چھڑ دیاں. مولانا ثناء اللہ امرسری رحمہ اللہ نو پتہ لگا گئے قادیاں دے چوک چ سٹیج لایا قرآن پڑھ کے سر تے رکھیا کہنے لگا قادیاں دے مرزئیو مرزا میرنا مبالے دی شکل چ مریا تے میں سنیا تو اعلان کیتا بھی 1 سال زندہ رہے. میں 5 سال زندہ رہاں گا 5 سال. مولانا نو بندیاں نے کیا مولانا یہ تو کی کیتا انہاں سال دا کیا تسی 5 سال دا کہہ چھڑیا. کہنے لگے نبی دی ختم نبوت تے یقین ہی ہے اج میں 50 سال دا بھی اعلان کردا مینوں 50 سال بھی کچھ نہیں سی. آئیے اگے مولانا ثناء اللہ امرسری بیمار ہوئے جس ہاسپٹل چ داخل ہوئے انڈیا دے اندر جڑا ڈاکٹر نے علاج کرنا سی کر رہا سی وہ مرزئی سی. تے مولانا نو فرمان لگے مولانا جڑا تھوڑا علاج کردا وہ تے مرزئی ہے وہ کتے زہر دا ٹیکہ نہ لا دے.
مرزا تے زندہ تھی مر گئے تو مرزے سچیاں ہو جانا تو تھانوں اتوں لے نہ جائیے. مولانا فرمان لگے نہیں اگے میں کھورے جانا سی ہن نہیں جانا. کیوں؟ یہ منو زہر دے 10 ٹیکے بھی لائے میں اس وقت تک نہیں مر سکتا جب تک مرزا نہیں مرے گا. منو نبی دی ختم نبوت تے یقین ہی ہے. ذرا غور کیجئے اپنے اسلاف مل. الحمدللہ ہر دور دے اندر ختم نبوت دے میدان دے اندر میرے اکابر نے کم کیتا ہے, سارے کیتا ہے, دیوبندیاں بھی کیتا ہے اپنی جگہ تے, بریلویاں بھی کیتا ہوئے گا, لیکن مرزے نو صحیح نت جڑی پائی ہے وہ میرے اکابر نے پائی ہے. مولانا محمد حسین بٹالوی سب تو پہلے رحمہ اللہ اس میدان دے اندر آئے. سب تو پہلا مناظرہ مولانا محمد حسین بٹالوی نے مرزے نہ کیتا سی. 11 دن تک امرتسر دی عیدگاہ دے اندر مناظرہ جاری رہا. مرزا دم پھیر کے بھجیا. مولانا فرمان لگے اور آئے کدھر چلا ہے تو, میں تیرا چیلنج قبول کیتا, میرا بھی ایک کر رہا. تو ساڈے مولوی صاحب نے ایک مولانا محی الدین عبد الرحمان لکھوی رحمہ اللہ, انہوں نے تو مبالغہ کرن تو بعد 10 دن زندہ رہ گیا, میں تیرا کلمہ پڑھ لوں گا, میں مسئلہ کر دی چھڑ دیا گا, جا میرا چیل. مولانا محی الدین عبد الرحمان لکھوی رحمہ اللہ نو پتہ لگا, کہنے لگے محمد حسین تو انہوں 10 دنوں دا ٹائم ہی بڑا لمحہ دے چھڑیا, اس چول نو 2 دنوں دا ٹائم دینے, دوجے دن ہی مر جانا سی. یہ کھچ نے دوجے دن ہی مر جانا سی. آئیے ذرا غور کیجئے, میرے تو بعد ایک نبی آئے گا جدا نام کی ہوئے گا. باریاں کھول دو, باریاں کھول دو, ادھر باریاں کھول دو. بڑی عجیب گل ہے, جنریٹر باہر رکھے ہے, انہوں کم از کم میں بڑی دفعہ کیا ہے کہ تسی جمعے تو پہلے انہوں چلا کے چیک کریا کرو. لائٹ والے دا تو کوئی اعتبار ہے ہی نہیں. یہ جتنا بڑا ساڈا مجمع ہوندا ہے, یہ گرمی تے اونجی ویسے ہی عام دنوں چ بھی بڑی ہوندی ہے, تے اج کل تے پھر حبس دا موسم. کم از کم چیک کرنی چاہیے ہر چیز. جدو ایک چیز وائلیبل موجود ہے, کدی میں پیسے لان تو نہیں گھبرایا, جتھے 10,000 لگنا میں اتنے 12,000 روپیہ لانا, بھی کوئی چیز ایسی رہ نہ جائے مرکز دی جڑی ٹھیک نہ ہو, پرابلم پیش نہ آئے. ذرا غور کیجئے, توجہ میرے وال. میرے تو بعد نبی آئے گا, دا نام احمد ہوئے گا. جگہ دے پیر فرماندے نے ان لی اسماء انا محمد وانا احمد وانا الماہی یمح اللہ بی القذر وانا الحاشر والذی یحشر الناس علی قدمی یوم القیامہ. فرمایا لوگوں میرے نام کئی نے, میں محمد بھی ہاں تے احمد بھی ہاں. احمد انہوں کیا جاندا ہے جیڑا سارے جگ نالوں ود کے عرش تے رب دی تعریف کرے, تے محمد انہوں کہندے نے سیدھی سارا جگ ہی تعریف کرے. آئیے جگہ دے پیر فرماندے نے میں اپنی ماں دا خواب بن کے آیا ہوں. اللہ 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 فرمایا لوگوں و رویا امی اللتی راعت ہین وضاعتنی وقد خرج لہا نور ازاءہا لہا منہ قصور الشام. حضرت اماں جی فاطمہ فرماندیاں نے منو خواب آیا کہ میرے جسم دے وچوں پیدائش تو پہلے اللہ پیدائش دا وقت آیا تے میرے جسم چو ایک نور نکلے ہے جدے نا شام تے کسرا دے محل بھی روشن ہو گئے نے. اجے آقا آئے نہیں تے جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام. صحیح بخاری ہے ان عبداللہ ابن عمرو ابن العاص رضی اللہ تعالی عنہما قال انہ رأى النبی صلی اللہ علیہ وسلم. فرمایا دنیا دے لوگوں حضرت عبداللہ بن عمر بن عاص رضی اللہ تعالی عنہما فرماندے نے اللہ پاک نے نبی دے تذکرے الموصوف فی التوراۃ والانجیل. فرمایا نبی دے تذکرے اللہ نے تورات انجیل چ بھی کر دیتے ہیں تے قرآن چ بھی کر دیتے ہیں. انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا حرزا للامیین حرزا للامیین انت عبدی ورسولی وسمیتک المتوکل لیس بفظ ولا غلیظ ولا سخاب فی الاسواق ولا یرفع ولا یجزی بالسیئۃ السیئۃ. آقا علیہ الصلوۃ والسلام دے
تذکرے ہے تورات انجیل چ وی نے حرزل للامین امیاں دا نگہبان بن کے آئے گا فرمایا میرا بندہ بھی ہوئے گا تے رسول بھی ہوئے گا اللہ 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 میرے پیغمبر اجے آئے نہیں تے نبی دے تذکرے پہلے ہی ہو رہے نے اجے آقا تشریف نہیں لے آئے فسمیت کل متوکل او دا نام متوکل ہوئے گا لیسا بفزن ولا غلیظن انہوں کدی غصہ بھی نہیں آئے گا وہ جیڑا لوگوں بد اخلاق نہیں ہوئے گا سخت دل نہیں ہوئے گا فرمایا ولا سخابن فی الاسواق تے بازاراں دے اندر شور و گل کرن والا او نبی ہن جو 12 ربیع الاول نو ہونا تواڈے سامنے ہی نبی پاک یہ سبق دین واسطے آئے سن بولو تو صحیح یہ سبق دین آئے سن آج جو سارے بازاراں چ ہو رہا ہے ڈھول وجنے نے انڈیا دے گانے چلنے نے تے ناچ بھی چٹیاں داڑیاں والے بابے نچن ڈے نے ایویں دا ڈانس کرتے ہیں جویں پتہ نہیں نور جہاں دے خاندان چوں نے صحیح گل جے یقین کرو سنڈے بھی کڈنے نے مولویاں توتے وجانے نے میں کیا مولوی تیرے پیو دی میت پئی ہوئے تو ذرا مینوں ڈھول وجا کے وکھا توتے وجا کے وکھا بولتے نہیں انڈیا دے گانے لا کے وکھا مولوی نچ کے وکھا تیرے پیو دی میت پئی ہوئے مینوں چولاں دیاں دیگاں جیڑیاں نے لوکاں چ ونڈ کے وکھا یہ فاطمہ دا ابا نا یہ حسنین دا نام ہے اس واسطے تینوں فکر کوئی نہیں تو نبی دی وفات دے دن پنگڑے پانا چلو پیدائش دا دن ہوندا تے پھر ہی برداشت کر ہی لیندے 12 ربیع الاول وفات دا دن ہے میں نہیں آندا بڑا مولوی احمد رضا خان بریلوی اپنی کتاب فتاوی رضویہ دی جلد نمبر 26 چ لکھ کے گیا ہے کہ نبی 8 ربیع الاول نو پیدا ہوئے نے 12 نو فوت ہوئے نے انہاں نو کیا ہوئے نبی دی وفات دا دن مناندے ہو پتہ کی آندے نے مولوی چراغ آندے نے پہلے ٹائم پیدا ہوئے نے دوجے ٹائم فوت ہوئے گل دی سمجھ آ رہی ہے پہلے ٹائم پیدا ہوئے نے تو دوجے ٹائم تو میں کہا ایک دن جو خوشی غمی آ جائے تو یہی ترجیح کنوں دینے ہیں غمی نو کہ خوشی نو غمی نو ترجیح اگر ترجیح توجہ میرے وال ترجیح دئی دیئے غمی نو تیری مان لینے ہیں پہلے ٹائم فوت ہوئے پہلے ٹائم پیدا ہوئے دوجے ٹائم فوت ہوئے اجے تک آقا جڑے نے فجر تو بعد فوت ہوئے اور 12 ربیع الاول پیدائش دا دن اگلے جمعے چ انشاءاللہ تعالی یہ مکمل طور تے انشاءاللہ بیان کراں گا میں اگلا جمعہ وفات النبی ہے اور عید میلاد النبی دی شرعی حیثیت ہے جڑا اگلا جمعہ آ رہا ہے سارے آؤ گے نا انشاءاللہ نال اپنے جڑے نے نا 3 4 بندے بھی لے کے ہونے اگلے جمعے دے اندر اور انہاں دی اپنی کتاباں وچ لکھیا اسی اینو عید میلاد نو شرعی حیثیت اینو شرعی عید نہیں مانتے انہاں خود لکھیا آئیے بات لمبی ہو گئی ہے توجہ میرے وال جگاں دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام کیڑی گل کر رہا سا بولو گرمی بڑی ہے بھول گئے ہو تسی ہیں ہاں 12 ربیع الاول دے حوالے نا کوئی یہ دے اندر اختلاف نہیں جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام 8 ربیع الاول نو پیدا ہوئے 9 نو ہوئے مختلف طریقہ اور پیر عبدالقادر جیلانی نے لکھا کہ آپ 10 محرم نو پیدا ہوئے البدایہ والنہایہ لکھا آپ 21 نو پیدا ہوئے 21 ربیع الاول نو آئیے ذرا غور کیجئے میرے تھوڑے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم آئے فرمایا وَلَا يَجْزِي بِالسَّيِّئَةِ السَّيِّئَةَ آپ نے برائی دا بدلہ برائی نہ دین دے بولو وَلَاكِنْ يَعْفُو وَيَغْفِرْ تے آقا علیہ السلام آئے نہیں فرمایا درگزر کرن والے لوکانو معاف کرن والے اللہ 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 درگزر کرن والے تے لوکانو معاف کرن والے
افو وہ درگزر کرنے والے اللہ تعالیٰ نے انہاں دی روح نو قبض نہیں کرے گا جدوں تک کہ قوماں سیدھیاں نہیں ہو جان گیاں. آنا اے گلاں کتے نے تورات دے اندر نے. آؤ قرآن سن لو. اللہ فرماتے ہیں الذین یتبعون الرسول النبی الامی الذی یجدونہ مکتوبا عندہم فی التوراۃ والانجیل یأمرہم بالمعروف وینہاہم عن المنکر ویحل لہم الطیبات ویحرم علیہم الخبائث وَيَزَوْ عَنْهُمْ إِسْرَهُمْ وَالْأَغْلَالَ الَّتِي كَانَتْ عَلَيْهِمْ فَالَّذِينَ آمَنُوا بِهِ وَعَزَّرُوهُ وَنَصَرُوهُ وَاتَّبَعُوا النُّورَ الَّذِي أُنزِلَ مَعَهُ أُولَئِكَ هُمُ الْمُفْلِحُونَ. میرے آقا آئے نہیں انہاں دے تذکرے تورات چوی نے تو اچھی بولو بولو بولو. میرے نبی امی نے حرزل للأمیین تورات چاہے حدیث بخاری دی ہے صفت تورات چ نازل بیان کی تھی گئی. امیاں دے نگے بان بن آپ دا نام ہی امی سی. هو الذی بعث فی الأمیین امیاں چو آئے امیاں دے نگے بان بن کے آئے. اگے آئیے امی کنوں کیا جاندہ ہے بولو. امی دا مانا ان پاڑے لیکن ایتھے مانا ان پڑھ نہیں. ایتھے امی انہوں کیا جاندہ ہے جڑا کسی انسان کو لو نہ پڑھیا ہوئے ڈائریکٹر رب رحمان کو لو پڑھیا ہوئے. میرے نبی دا استاد زمین تے اللہ نے بنایا ہی کوئی نہیں. جدا استاد زمین تے ہوئے وہ نبی ہوندا اور نبی دا استاد اللہ زمین تے بناندا ہی نہیں. تا مرزا غلام احمد قادیانی کیسا نبی ہے انہوں سبق آوندا نہیں سی ماسٹر انہوں کان پھڑا کے چھتر مار دے سنے دی ہی پی دے. یہ چھتر کھاندا رہا للائق سی پرلے درجے دا 15 روپیے مہانہ تنخواہ تے سیالکوٹ دیاں کچہریاں چ منشی رہا. جڑا منشی ہوئے میں انہوں نبی کیویں مننا. 15 روپیے مہانہ تنخواہ تے سیالکوٹ دیاں کچہریاں چ منشی رہا. منشی تو ایسی ترقی ہوئی اس لانتی دی نبی بن گیا. مرزیاں واسطے ٹھلی نہ اپنی ذہن رکھیا کرو. انہاں واسطے نرمی گوشہ نہیں تھوڑے چونا چاہیے. اتنا بڑا کافر زمین کی دھرتی تے یہودی نہیں عیسائی نہیں جتنا بڑا کافر مرزائی ہے. یہودی جڑے نے خود جھوٹے نے تے نبی انہاں دا حضرت عزیر نبی سچے نہیں. عیسائی خود جھوٹے نے نبی انہاں دا حضرت عیسیٰ. اور مرزائی خود بھی جھوٹے نے نبی بھی. اس واسطے یہ سب تو وڈے کافر نے مرتد نے بے ایمان نے پرلے درجے دے دجال قذاب نے. انہاں نہ کاروبار کرنا نبی دی ختم نبوت دی بولو توہین ہے. تے جڑا بندہ انہاں دی شادیاں جنازیاں جاندا ہے نبی نہ اپنا تعلق نہ سمجھے. اگر کوئی عدلیہ دا جج بھی سنے پاویں کوئی عدلیہ دا جج اگر انہاں دے بارے چ نرم گوشہ رکھدا ہے او میرے نبی نہ کوئی تعلق نہیں. 1974 ستمبر نو جڑا قانون پاس ہویا ہے اس لا چ لکھیا گیا ہے کوئی مرزائی اپنے آپ نو مسلمان نہیں کہہ سکدا. کوئی مرزائی اپنی عبادت گاہ نو مسجد نہیں کہہ سکدا. کوئی مرزائی اذان نہیں کہہ سکدا. کوئی مرزائی تبلیغ نہیں کر سکدا. اگر انہاں مرزائیاں دے عقیدے دا تھانوں پتہ لگ جائے یہ لا الہ الا اللہ محمد رسول اللہ تو مراد آندے نے تے تو مراد مرزا ہے. اور یہ بکواس کردے نے مرزے دی بیوی دا وہ مقام ہے جو نبی دی بیویاں دا مقام ہے. مرزے دی قبر دا وہ مقام ہے جو نبی دی قبر دا مقام ہے. اگر تسی انہاں دیاں کتاباں دا مطالعہ کرو تھانوں پتہ لگ جائے مرزائی کتنا بڑا دجال اور فتنہ ہے. اسی پاکستان دے امن نو تباہ و برباد نہیں کرنا چاہتے. پاکستان میری جان ہے. پاکستان دی آرمی میری جان ہے.
اسی پاکستان دا قانون جڑا انہوں ہاتھ نہیں لینا چاہتے، لیکن خدا را ختم نبوت تے جڑا ڈاکا پائے گا ہاتھ، اسی اس ہاتھ نو کٹ دیاں گے، اس ہاتھ نو وڈ دیاں گے۔ پاکستان دا جڑا دشمن ہے وہ ساڈا دشمن ہے۔ اللہ پاکستان دی حفاظت فرمائے، پاکستان دی ایجنسیاں دی حفاظت فرمائے، پاکستان دی فوج دی حفاظت فرمائے۔ اچھی کہو آمین۔ اسی کسی فوج دے خلاف نہیں، کو مت سوچے پاکستان دے اسی دشمن نہیں۔ پاکستان دے دفاع دا وقت آئے گا، ساڈے اتوں دی ننگ کے کوئی پاکستان نو ہاتھ لائے گا۔ اللہ دے چپے چپے دی حفاظت فرما، اچھی کہو آمین۔ لیکن پاکستان دے قانون دے اندر 1974 چاج 50 سال ہو گئے نے، پوری نصف صدی ہو گئی ہے، مرزیاں نو کافر قرار دیتا گیا ہے، لیکن اے بات اور مرزئی قرآن دا ترجمہ جڑا بدل کے لوکاں دے گھراں دے اندر قرآن دے رہے ہیں، قرآن دے ترجمے تحریف کر کے قرآن دا ترجمہ لوکاں نو دے رہے ہیں گھراں دے اندر۔ تھوڑے پاکستان دے اندر یہ دی اجازت اسی دیاں گے؟ اوچی بولو، یہ دی اجازت دیاں گے؟ نہیں۔ اسی قرآن چ تحریف کرن دی، قرآن دے ترجمے نو بدلن دی قطعاً فیصلے دے اجازت نہیں دیا گے۔ انہاں نو نت پائی جائے، یہ مرزئی کتیاں نو پکڑے پائے جان۔ امت مسلمان نبی دی ختم نبوت واسطے ایک کے، پاویں کوئی دیوبندی ہے، پاویں کوئی بریلوی ہے، پاویں کوئی شیعہ، پاویں کوئی اہل حدیث ہے، سارے دا مشترکہ معاملہ ختم نبوت دا۔ انشاءاللہ سی ایک پلیٹ فارم تے جم کے نبی دی ختم نبوت دی جنگ لڑاں گے۔ اور تھانوں نہیں پتا ختم نبوت دا اتنا حساس مسئلہ ہے کہ سب تو زیادہ صحابہ جڑے نے ختم نبوت دی جنگ جنگ یمامہ ہی شہید ہوئے۔ جی مسیلمہ کذاب نہ جنگ ہوئی، میں ایک واقعہ پڑھ رہا سا، مسیلمہ کذاب نے خط لکھیا نبی علیہ السلام نو، آندا جی میں تھانوں خط لکھنا، تُہی جدوں تک زندہ ہو تُہی نبی، جدوں تُہی مر جاؤ گے پھر میں نبی، تو یا اس طرح کرو ادھا عرب دے تُسی نبی، ادھے عرب دا میں نبی۔ انہیں خط لکھیا، جگاں دے پیر نے دے خط دا جو آقا فرماندے نے تو کذاب ہے، مسیلمہ کذاب نو پہلا دعویٰ نہیں کیتا سی، یمن دا سی، فرمایا تو کذاب ہے، تو بے ایمان ہے، تو مرتد ہے۔ فرمایا کیڑا بندہ بھی جڑا مسیلمہ کذاب نو خط پہنچائے گا؟ تے میرے نبی دا ایک صحابی ہے، یہ چھابڑی دے وچ کھجوراں رکھ کے مدینے دیاں گلیاں چ ویچدا پیا، اے چھابڑی چ کھجوراں ویچدا مزدور ہے، تے جدو یہ کان چ آواز پیندی ہے چھابڑی پواں کے ماردا تے مسجد نبوی چ آ گیا، کھجوراں کھائی جاندا ہے، تے نالے آندا جی اللہ دے رسول اس کم واسطے میں جاواں گا، تے صحابیاں دے نا اتنے کھجوراں کھاندا ہی پیا، تے ٹکڑے صحابیاں دے، ایک صحابی آندا پہلو کھجوراں دے کھا لیا، ساڈے اتنے تھوک سٹی جانا، تے پتہ ہے کی آندا آندا کھجوراں اس واسطے کھائی جانا، رکیا اس واسطے نہیں کتے اے حامی ہور کوئی نہ پر لے، اے حامی میں اے تے 12 بچے نے صحابی دے، تے نا کی یہ حبیب بن زید رضی اللہ تعالی عنہ، خط لیا تے نبی علیہ السلام فرماندے نے لکھ کے نہیں جانا، ایویں جانا ہی جویں جرنیل جاندے نے، آکڑ کے داخل ہونا ہے، ایویں گیا چوری، نبی پاک نے نیزہ بھی اپنا دیتا، گھوڑا بھی اپنا دیتا، میں جا مسیلمہ کذاب نو خط دے تے دینا او دی کچہری چا کمرے چ وڑ کے نہ دئی، جدوں سارے لوگ بیٹھے ہون گے ادوں دئی، تاکہ لوکاں نو بھی پتہ لگے کڈا کو سچ ہے۔ حبیب بن زید جدوں پہنچے ناکا توڑ کے اندر وڑے تے جا کے نیزہ دے سامنے زمین چ گڈ دیتا، گھوڑے تو اترے ٹہل دے دے دربار چ گئے، آندا کہو کتھوں آیا بھائی؟ آندا میں مدینہ آیا۔ کدھر آیا؟ میں اپنے محبوب دا خط لے کے آیا۔ جڑا خط تو نہیں سی لیا وہ جواب کھولیا تے آندا پڑھنا ایتھے ہی آ، بندیاں دے وچ آ جڑے تیرے ہواری کھلوتے نے، ہن پڑھیا ایک نو کیا پڑھ کے سناوی، اتے پہلی لائن ہی لکھی تو کذاب ہے، بے ایمان ہے، جھوٹا ہے۔ جدوں نے پڑھیا تے مسیلمہ کذاب دے چہرے دے تیور بدل گئے، آندا حبیب تیرا کی عقیدہ ہے؟ فرمایا جیڑا عقیدہ میرے محبوب دا ہے وہی عقیدہ میرا ہے۔
اگر تینوں میرے نبی نے زبان نبوت چو جھوٹا آ گیا تے حبیب دی زبان کر سکتی ہے، تینوں سچا نہیں کہہ سکتا. آندا ہے اے ویکھ میرے پیچھے کھلوتے نہیں، تلواراں لے کے، تیر لے کے، اسلحہ لے کے. تے نبی دے صحابی نے کہا اور ظالمات میں تے اپنے 12 بچے نکے نکے نہیں ویکھ کے آیا، تو انہاں دے ویکھن دی گل کرنا پیا. میں تے اپنا دودھ پیندا بچہ نہیں ویکھ کے آیا، تے تو انہاں نوں آنا پیا انہاں نوں ویکھ جے تیرے پیچھے اسلحہ لے کے کھڑے. نہیں، مینوں تیرے اسلحے دی کوئی پرواہ نہیں. مسیلمہ کذاب اٹھدا تلوار ماردا، سجی باہ لا دیندا، سجا بازو کٹ کے زمین تے ڈگا. تے آندا حبیب ہن تیرا کی خیال ہے؟ حبیب آندا اوئی ہے تو جھوٹا بے ایمان ہے، میرا نبی سچا ہے. دوجی بازو بھی اتار دیندا ہے. پھر آندا دس تیرا کی خیال ہے؟ حبیب آندا اے ظالما میرے جسم دا کیما کر دے، اے دے وچوں بھی آواز آئے گی نبی دی ختم نبوت دی آئے گی. اے اٹھدا تلوار ماردا، سر قلم کر دیندا، ادھروں ادھر سر قلم ہویا. ادھروں مدینے چاکا نماز پڑھا کے بیٹھے نے تے نبی دیاں اکھاں چوں آنسو جاری نے. صحابہ نے محبوب جی کی ہویا؟ فرمایا میرے حبیب نو شہید کر دیتا. اے ختم نبوت. اس واسطے میرے بھائی آمینہ دلال آئے نہیں تے اون دے تذکرے، بولو بولو، اون دے تذکرے پہلے ہی ہو رہے نے. میں ختم نبوت دا تذکرہ تاں کرنا پیا کہ نبی علیہ السلام کل 7 ستمبر ہے، اس لحاظ دے نال کہ 50 سال ہو گئے نے الحمدللہ ثم الحمدللہ. تے تھانوں میں ایک گل دساں، سب تو پہلے مرزے دی کتاب جڑی سی نا ازالہ اوہام تے فتح الاسلام، 2 کتاباں سن جہدے نے انہاں دوواں کتاباں دا جواب کنے دیتا سی؟ مولانا قاضی سلیمان سلمان منصور پوری رحمہ اللہ نے. سب تو پہلے مبالغہ ادنا کنے کیتا سی؟ مولانا صوفی عبدالحق گدنوی رحمہ اللہ نے. سب تو پہلے مبالغہ، سب تو پہلے ادھے کفر دا فتوہ 1891 کنے لایا؟ مولانا محمد حسین بٹالوی رحمہ اللہ، سید نذیر حسین دہلوی رحمہ اللہ. 200 علماء دے سین کرائے. مولانا محمد حسین بٹالوی انڈیا چو چل کے پیدل پشاور تک آئے، پشاور تک علماء دے تے سین کرائے کہ مرزے دے کفر چ کوئی شک نہیں. سب تو پہلے شہادت القرآن کتاب کنے لکھی؟ وہ بھی میرے اکابر مولانا ابراہیم میر سیال کوٹی رحمہ اللہ نے. مولانا ابراہیم میر سیال کوٹی نے کتاب لکھی 2 جلداں حیات مسیح تے. وہ دا دپاچا کنے لکھیا ہے پتہ جے؟ پیر مہر علی شاہ گولرا شریف والے نے دباچا کتاب دے باہر لکھی دا ہے. انہیں لکھیا اج تو بعد قیامت تک کوئی کتاب حیات مسیح تے نہ لکھی جائے، مولا میر مولانا ابراہیم میر سیال کوٹی دی کتاب ہی کافی ہے. اور سب تو پہلے نو پشین کوئی دیتی مولانا قاضی سلیمان سلمان منصور پوری رحمہ اللہ نے، جنہاں نے رحمت للعالمین لکھی. انہاں کہا مرزیا تو آنا میں عیسیٰ بن کے آیا، جڑا عیسیٰ ہے وہ باپ ہی کوئی نہیں، تیرے پیو دا نام غلام مرتضیٰ ہے، وہ دی ماں دا نام مریم ہے، تیری ماں دا نام کسیٹا بی بی ہے. انہیں آنا دمشق دے اندر مینارے تھے، تو آیا قادیان دے اندر، انڈیا دے اندر. تے نالے او دے تذکرے رب نے قرآن چ کیتے نے، تیرا تذکرہ کتھے آیا ہے؟ تے تو آنا ہے عیسیٰ نے ہونا ہے، 40 سال زندہ رہنا ہے، شادی کرنی ہے، اولاد ہونی ہے، آپ نے فوت عرب چ ہونا ہے، جنازہ مسجد نبوی چ ہونا ہے، قبر نبی پاک دے قدمہ چ ہونی ہے، جگہ خالی ہے روضہ رسول دے اندر لاہوریو. یہ ساری گلاں نبی نے زبان نبوت تو آج تو 1500 سال پہلے 10 دتیاں نے اور پوریاں ہو کے رہن گیاں. جہان غلط ہو سکتا ہے، محمد دی زبان غلط نہیں ہو سکتی. مولانا فرمان لگے قاضی سنا اور تیرا اتنے مرنا تے دور دی گل ہے، عرب چ میری پشین گوئی ہے، تو مکہ بھی نہیں ویکھ سکے گا، مدینہ بھی نہیں ویکھ سکے گا. 10 سال مرزا زندہ رہا، نہ مکہ ویکھ سکے نہ مدینہ ویکھ سکے. سب تو پہلے مناظرے دے میدان چ نسایا تے اہل حدیثاں نے، اوائل مورچیاں دے اندر لڑے. اہل حدیثو یہ تھوڑا اساس ہے. مولانا بابا جی عبداللہ بورے والے انہاں دے بیٹے نے ہون تک 99 جلداں دے اندر ختم نبوت، تحریک ختم نبوت کتاب لکھی. 99 جلداں اودیاں ہو گئیاں، غالباً اتنے ہی ہو گئیاں ہونیاں نے جنیاں میرے علم دے اندر نے.
الحمدللہ. اور تحریک ختم نبوت دے پہلے بانی مولانا محمد حسین بٹالوی رحمہ اللہ سن. اس واسطے میرے بھائیو میں دسنا یہ چاہنا کہ تسی بھی نبی دی ختم نبوت دے دروازے دے پہرے دار بن جاؤ. اور سب تو پہلے پاکستان دے اندر القادیانیہ کتاب جن نے لکھی وہ میرا قائد حضرت علامہ احسان اللہ ظہیر شہید رحمت اللہ علیہ, عربی کتاب لکھی, مدینہ یونیورسٹی پڑھ دے سن. کتاب لکھ کے نا پیش کی تھی مولانا مدینہ یونیورسٹی دے چانسلر شیخ عبداللہ بن باز رحمہ اللہ نے. انہاں کتاب پڑھی, بعد لکھا سی متلم مدینہ یونیورسٹی. شیخ عبداللہ بن باز فرمان لگا متلم کر دے لے فاضل مدینہ یونیورسٹی. علامہ صاحب نے جے احسان اللہ فیل ہو گیا, فرمایا جتنا تو فیل ہو جائے گا یونیورسٹی بند کر دیا گا. لاہور یہ کتاب لکھ کے علامہ صاحب نے اپنے سرانے رکھی. رات نو خواب آیا, خواب چ کی ویکھیا پتہ جی؟ خواب کے اندر دیکھا ہے کہ نبی علیہ السلام روضہ رسول چو باہر آئے نے, ابو بکر عمر پیچھے کھڑے نے, روضہ تو میرے حاضر جنہ چاکا کھڑے نے. میں بابے جبریل تے کھڑا وینا میں کہا ہستیاں کیویں آئیاں؟ جواب آیا احسان اللہ یہ تیرے واسطے باہر آئے نے. آندھ نے جدو میری اکھ کھلی مسجد نبوی دے میناریاں چو آواز آ رہی سی اشہد ان محمد رسول اللہ. آندھ نے میں جا کے خواب اپنے استاداں نو سنایا, انہوں نے کہا احسان اللہ تینوں مبارک ہوئے جڑا تو نبی دی ختم نبوت تے کم کیتا ہے اللہ نے قبول کر لیا. مرزائیت اور اسلام علامہ صاحب نے کتاب القادیانیہ اور انہاں دیاں کتاباں ہن مکہ اور مدینہ دی یونیورسٹی چ پڑھائیاں جاندیاں نے. الشیعہ و اہل بیت, الشیعہ والقرآن, الشیعہ والسنہ, یہ ساری کتاباں حضرت علامہ شہید دیاں یونیورسٹی پڑھائیاں جاندیاں نے. اللہ تعالی عمل دی توفیق دے. وآخر دعوانا ان الحمد.